جی حضرت عمر سنایا ہی ہونا تو کسی نے رکا آیا تو رکا لے کے حضرت امام حسین نے رکا فتح فرمایا عبداللہ کیویں آیا دا کہ تسی ہن نہیں آکھیا ب تیرا ابا ساڈے نانے دا نوکر ہے لکھ کے دیو حسین پاک گوگی مار دیتی فرمایا تیرا ابا حسین تیرا ابا عمر بن خطاب میرے نانے محمد کا نوکر ہے اینج کر کے پتر نے برکہ دیتا ہے اینج عمر نے پھڑے ہے تے عمر نے حضرت عمر پاک نے حضرت حسین دا رکا لکھی آیا لکھائی نو چمیا اتے لکھیا تو نوکر ہیں میرے نانے دا نوکر ہیں اینی گل اتے حسین پاک دے ہتھاں دی لکھائی نو فرمایا عبداللہ پتر جی فرمایا آئے رکا کونجلا جدو میں فوت ہوں قبر اچھ رکھ چھڑی قبر اچھ رکھ ابا جی کیوں ساڑھی بیستی ہوئی پئی ہے اسی نوکراں بادشاہ نہیں بادشاہ میرا ابا بادشاہ ہے فرمایا شکر کرو حسین مان گئی اسی نوکراں حسین لورے چایا اس لکھ دیتا ہے اسی نبی دی آل دے نوکراں اسی او دے نانے دے نوکراں فرشتہ اسی پچھ سی عمر کی کردہ رہے ہیں رکا چاہ کے بھی کیسا سونے حسین لکھ دیتا ہے میں نوکراں حسین لکھ دیتا ہے میں نبی دا نوکراں اس واسطے سانو تے صرف تلواریں سنائیاں جاندیاں نا انہاں دی آپس وچ جنگ ہوئی لڑے ہویا تے لے دے گئے اگلی گل دساں اوندے سال تک بیلی ہاتھ ملدے رسن بھئی یہ کی دس گیا حضرت مولا علی دی دوجی شادی جس بی بی نال ہوئی دا نام پتہ کی حضرت ام البنین جن دے وچوں غازی عباس پیدا ہوئے نے غازی عباس دی والدہ دا نام کی ہے حضرت ام البنین آج میں انہاں دی شہادت پڑھنی انہاں دا ذکر خیر کرنا انہاں دی شادی انہاں دے پتر دسنے کنے نسل کیویں چلی انشاءاللہ ذکر عباس کرنا ہے توجہ رکھنی ہے یہ صرف عباس تے دسیا جاندا ہے ام البنین دوجیاں دا نام میرے ابے دسنا آج تو یہ بھی نہ کھیڑا کر دیواں بھائی انہاں دے پتر اور بھی ترائے اس سے بی بی چوائے کیوں جی یہ پتہ لگنا چاہیے ہے عباس دے براواں دا کہیں دسنا ہے اسا منبر تے بہن والیاں دسنا ہے ساڈی ڈیوٹی علامہ امتیاز صاحب ساڈی ذمہ داری ہے شامل ہے شاہ جی حضرت ام البنین نال دوسرا نکاح حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے دماد مولا علی دا ہویا ہے ام البنین عورت دا نام ہے اس بی بی دا نام کلابیہ قبیلے دیئے انہاں دا شجرہ بھی قریش خاندان اچھ ملدہ جا کے گیا اس عورت نال نکاح اللہ پتر دیتے چار کتنے حضرت عباس دے ترائے پھرا ان میں نام لین لگا سنی بندہ جڑا ہے وہ کلیجہ ٹھار لئی سی دوئیں پاسو دیگاں دی گروڑی کھانا چبڑ دی چبڑ مو گوڑے آنج دیسی اے ساڑھا معیار ہے الحمدللہ علیہ سنت دا کسی انہاں دے نوکر بڑی توجہ رکھنی بچیو حضرت ام البنین جو اللہ پتر دیتے چار جلدی نہ سفر کریے مولا علی شیر خدا نے پہلے پتر اللہ دیتا ہوں دا نا رکھیا اپنے بھرا دے نال جعفر پھر اللہ پتر دیتا ہوں دا نا رکھیا عبداللہ پھر اللہ پتر دیتا ہوں دا نا رکھیا عباس جن غازی عباس آکھیا جاندہ ہے پھر اللہ چوتھا پتر دیتا ہوں دا نا رکھیا عثمان بن علی گل نہ ہوئے کتاباں پتریران دیاں چناں بھی کھاواں ذمہ داری نال میں بات عرض کر رہے ہیں بڑی تسلی نال بات عرض کر رہے ہیں اگر حضرت مولا حسن نے اپنے پتر دا نام عثمان نہ رکھیا ہوئے تاہمی میں مجرمہ کتاب دا نام 14 ستارے مولا حسن دی ہسٹری ہے 282 صفحے تے شروع ہوئے مولا حسن نے اپنے پتر دا نام حضرت سیدنا عثمان غنی دے نام نال رکھیا فرمایا ساتھ اپنے پتر مبارسا اپنے ابے دے یار عثمان دا یاد بھی اسی محمد دا یار بھی یاد اگلی گال بھی سن لو ہے جیگی آلے اللہ پاک تو علیہ سلامتی کرے اللہ تعالیٰ تو حسد تو بغض تو انات تو دشمنیاں تو اللہ محفوظ رکھے اللہ زہرہ دا پاک بابا تو دشمنیاں تو بچائی رکھے حاسدین دی حسد تو بچائی رکھے شیطان سب نالو زیادہ خوش ہوتا ہوں ہے جدو مسلمان دو آپس سے ٹوٹ جاندے سب نالو زیادہ شیطان مکروہ کائنات زنات کرینچ بھی اتنا خوش نہیں ہوندہ جتنا دو مسلمانہ نو تروڑنے چو خوش ہوندہ ہے اور سب تو پہلا جڑا ماتم کیتا ہے تے نوہ کیتا ہے نا بیان جائے نوہ پڑھے آئے سب تو پہلے اے حیات القلوب پتریران دی کتاب ہے ان دی جلد نمبر 1 کے صفحہ نمبر 73 ہے ان دے چلی کیا ہے کہ سب تو پہلا جڑا نوہ گایا ہے نا دو کھڑا ان دا نا ابلیس عزازیل شیطان ہے یہ جتو شروع ہویا ہے
جس گھر چ شروع ہویا ہے وہی ویکھ لو کیویں دا ہے سب تو پہلے جی حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مڑ دوجی وار جڑا ہتھاں سینے تے مارے تے رانا تے ہاتھ مارے سب نالوں پہلے حابیل دے قتل اتے قابیل نے آدم علیہ السلام دے پتر نے اپنے پٹاں تے ہاتھ مارے کافرہ اس انکار کر لیا اس کفر کر لیا قتل کر لیا محدثین شارحین نے بھی لکھیا ہے کہ جتنے بھی قتل کائنات تے چون گے او دے والوں دا حصہ تھوڑا جا جانا ہے ان دے والے منسوب ہونا ہے کہ سب تو پہلا قتل انہیں کیتا ہے تے جڑی لاش نہ ہی پی دبیندی ان دے پتہ کوئی نہ انسانیت دا وجود کوئی نہ او کہاں آ کے اللہ تعالی نے دسیا بھی دے سامنے ان چونج مار کو انساناں نو دبن دا طریقہ دس گئے اس چونج مار کے نہ تے کوئی چھوٹا جہا پرندہ کو دے منہ چاس او تے دبیا قابیل ویندا رہیا بھائی میں مرن والے نو دبنا ہے مڑ پیو کڑا کے رنا حال ہویا ابا میرا بھرا مر گیا میرے نہ انج ہو گیا ماریا بھی آپ پاس روندا بھی آپ ہی دیا جی بڑیاں پچیدگیاں انہوں نے اس پچیدگی جامعہ تے اور ٹائم ہوتا نکل جاسی مولا علی دا پنجواں نکاح سن لو کدے نال ہویا بڑی ذمہ داری نہ بات عرض کرنے لگا مولا علی دا پنجواں نکاح جس بی بی نال ہویا ہے او دا نام ہے حضرت ام امامہ بنت زینب بن محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بڑا وڈا میں نہ لے گیا اور بڑا وڈا میں تانوں جملہ دس گیا جی میرے کو الحمدللہ 17 کتاباں موجود نے جنہاں وچ میں فقیر نے گل پڑھی ہے حضرت ام امامہ او بی بی ہے جی دے نال مولا علی نے پنجواں نکاح کیتا ہے پتہ ہے کون آئی بی بی او حضرت سیدہ فاطمہ الزہرا دی سکی بنئی آئی سکی بن جی آئی جی دے نال مولا علی نے پنجواں نکاح فرمایا اللہ دے چک بیٹا بھی دیتا دا نام رکھیا عبداللہ جی اس واسطے میرے بھائیو اہل سنت و جماعت دا ایمان ہے اہل رسول صحابہ نال انج رہی ہے صحابہ اہل رسول نال انج رہی ہے کسے دی بے ادبی کسے نے کیتی نہیں ساڈا ایمان الحمدللہ اہل سنت و جماعت دا بچہ حسین دے پتراں نو بھی سلام کردا ہے ہے حسین نو منن دا حق با وضو ہر بندہ بیٹھا ہے جی جسم پاک ہے نہ کسے بوٹی پیتی نہ کسے کڑے گھتے نہ کسے شراب پیتی نہ کسے اللہ معاف کرے کوئی ایسا جرم کیتا جڑا بہت ہی بڑا جرم ہوئے میں نہ نہیں لیندہ جڑے کتاباں پڑھے اللہ معاف کرے او لویت کام ہوتا نکل جاندہ زبانی کو پوچھے منے ہو کے تو دسی دینے ایسیاں چیزاں جڑیاں ممبر تے بیان کرنا لیا نہیں جڑیاں سا کتاباں جو پڑھی جانے نہ دی جی اس واسطے تسی بڑے بختاں لے ہو حسین پاک دے لاڈ والے بھی ہو علی دے پتراں دے پیا ساریاں دے منن والے ہو ابو بکر بن علی بھی کربلا شہید ہویا ہے عمر بن علی بھی کربلا شہید ہویا عباس بن علی بھی کربلا شہید ہویا ہے حضرت عبداللہ بھی کربلا شہید ہوئے مولا علی دے پتر حضرت غازی عباس دے دو بیٹے بھی کربلا شہید ہوئے جی 18 تو 19 جی اہل بیت رسول دے مولا علی دے خاندان دے حضور دے شہزادے دے سامنے شہید ہوئے نے تے باقی صحابہ تے صحابہ دی اولاد مولا حسین دے سامنے پہلے قربانیاں پیش کر گئی ہے یہ بھی یاد رکھیا ہے کہ تے چٹ دے کے لکھیا ہے وکھیا ہے کوفے دے وچ راندے کون ہے جنہاں 40,000 خط گلے 40,000 خط گلن والے سارے مولا علی دے مرید آئے گل میری پیڑی پکی پلے بالو کوفہ ٹوٹل مولا علی دا مریدا ٹوٹل جی فرزق شاعر نے حضرت امام حسین نو رستے چ روک کے آکھیا جڑے نہیں نہ آئے جنہ تینوں سدے آیا ہے کدے جا رہے ہو جی میں کوفے جا رہا ہوں فرمایا گنان دے دل تواڈے نال نے تلواراں بنو امیہ نال نے تلواراں یزید دیاں سپاہیاں نال نے تے تسی دھیان نال جویا میں انہاں نو جاننا میرا بھائی بڑا منظر اوکھا کربلا بڑی کہانی کربلا دی اوکھی ہے اللہ اپنے حبیب دے صدقے سانو آل رسول دا صحابہ رسول دا غلام بنا کے رکھے غازی عباس دی ولادت جڑی ہے او 14 شعبان 26 ہجری نو ہوئی ہے جی سنو تھوڑی جی ہسٹری میری ڈائری جڑی ہو جلدی نال نکلے ہیں گڈی تبدیل کر کے آیا تو دوسری گڈی چ رہ گئی ڈائریاں میریاں اے پھر میں فورن پیچھے ٹیلی فون کیتا اودے کچھ میں منگوائیاں چیزاں 4 شعبان 26 ہجری مدینے دے وچ مولا علی نو پتر دتا جندا نام رکھیا عباس اچھی آکھو اس جڑے دے نام تے سبحان اللہ جی مولا علی نو اللہ پتر عطا فرمایا دا نام رکھیا عباس پھر اللہ تعالیٰ نے اے بنو ہاشم قبیلہ قریش دی بنو ہاشم دی وچ مولا علی دی شادی ہوئی ہے حضرت ام البنین نال شادی جس بی بی دے نال ہوئی ہے او دا لبابہ بنت عبید اللہ نام سی جس بی بی دے نال حضرت عباس دی شادی ہوئی ہے اللہ تعالیٰ نے حضرت عباس نو 4 پتر عطا فرمائے غازی عباس نو اللہ تعالیٰ نے کتنے پتر عطا فرمائے 4 پتر عطا
عطا فرمائے فضل بن عباس عبید اللہ بن عباس حسن بن علی اور قاسم بن عباس حسن بن عباس اور قاسم بن عباس یہ تھوڑی جی ہسٹری میں دیتی ہے جدے وچوں دو پتر کربلا شہید ہو گئے تے عبید اللہ بن عباس دے وچوں خاندان چلیا جنہاں وچ سلطان باہو بھی انہاں دا پتر ہے جی حضور اوان قبیلہ حضرت مولا علی دی نسل چے اور انہاں دا شجرہ حضرت عبید اللہ بن عباس غازی عباس بن علی نال جا کے ملدا ہے یہ خاندان جڑا ہے یہ سارا تسی ایمانداری نال دسو جنہاں دی اتنی لگن آل پاک نال ہے کہ اولاد بھی مولا علی دے نے انہاں کسے ہستی دی بے ادبی نہیں کیتی انہاں کسے صحابی رسول دی بے ادبی نہیں کیتی حضور سلطان باہو نے کسے بے ادبی کسے پاک ہستی دی نہیں کیتی پیر میر علی شاہ نے کسے پاک ہستی دی بے ادبی نہیں کیتی حضرت رات علی اجویری نے کسے پاک ہستی دی توہین نہیں کیتی سنیاں مبارک ہوئے جندہ استاد حضرت امام جعفر صادق کے اس شگیرت دا نام نعمان بن ثابت جنہوں امام اعظم ابو حنیفہ نے دنیا یاد کر دیئے تو مبارک ہوئے امام جعفر صادق کا بھی عقیدہ ہو یہ جڑا اہل سنت و جماعت کا عقیدہ ہے سمجھ آگئی ہے اس واسطے تاریخی کچھ لفظ نے انہوں میں ادا کردہ جاواں کہ تسا آکھنا بلوکاری صاحب ڈھیر سارا ٹائم ساڑھا ادھے لے گئے سانو چاس نہیں آئی میں چاس چلے پاس سے آ رہا ہوں میں صرف اس کتاب دے پاس سے تے اشعار لکھے ہیں تھوڑے آل رسول دی شان ہے تاکہ تھوڑا جیا نا ذہنی طور تے بھی میرے بچے لذت افروز ہو جان اور سرور لے لین کہ آل رسول دی شان ہے منقبت پڑی گئی ہے سارے کریے مولا علی دا ذکر کریے میرے دل میں صدا یا علی میرے دل میں صدا یا علی سارے پڑھ لو میرے دل میں صدا یا علی ہر ولی نے کیا یا علی اور کر لے آنو کری آلو اسغاد دی کیوں ہے وظیفہ صدا یا علی ہے وظیفہ صدا بیٹا تھوڑی جی ٹھک ٹھک بند کرو تاکہ آواز صاف ہو جائے سارے سجون نہ پڑھ سکیے اور تواڈی مسجد دے اوتے پچھلی کد اوتے جڑی تواڈے گل دے پیچھے فرنٹ والی دیوار او دے اوتے میرے نبی دے 10 صحابہ دے نام لکھے ہوئے جنہاں نوں جگ جاندا ہے اشرا مبشرہ جنہاں میرے کریم نبی نے جیوندے اپنی ساری زندگی دے اندر اشرا مبشرہ یعنی 10 صحابہ نوں مبارک دتی ہے تسی جنتی ہو جدے وچ حضرت ابو بکر شامل نے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ ابو عبیدہ بن جراح فی الجنہ عبد الرحمن بن عوام فی الجنہ زبیر بن عوام فی الجنہ جنہاں نوں میرا نبی جیوندے جنت دی بشارت دے سنیو تسی انہاں دی بھی غلامی اختیار کیتی جنہاں نوں نبی نال سوایا انہاں نبی دے غلاماں نوں سینے نال لایا جڑے نبی دے گھر دلہا بن کے گئے تسی انہاں نوں سر دا تاج بنایا جنہ ول نبی دلہا بن کے گیا تسی انہاں نوں بھی اپنے سر دا تاج بنایا ہے اس واسطے میں آنا ہر ویلے میرے کریم نبی دے گھرانے نال وفا کریا کرو پیار کریا کرو اپنے وقتاں تے ناز کریا کرو تے آکھیا کرو نبی کا گھرانہ سارے مل کے بچیاں واکھو ودیت کر کوئی نہیں بابا گوڈے چھڑ دے کداؤں نہیں جاندے انشاءاللہ تیرے نے تو نال لے جانے نے سارے پڑھنا ہے نبی کا گھرانہ پتر ہاتھ چاہو میرے نہ رل جاؤ میں تو انہوں چنگے پاسے لے جا رہے ہیں اللہ دی قسم سے دار والیاں دے بھی غلام گھر والیاں دے بھی غلام ہر بندہ بولے گا نبی کا گھرانہ خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو ہے زینب کا نانا اللہ جاندہ بڑا ہی گھرانہ شان والا ہے ندیاں شانہ نہ کوئی نہیں پڑھ سکتا یہ بڑا ہی کریم گھرانہ ہے اللہ جاندہ سخی بھی بڑا ہے میرے لجپال کریم نبی حسین نو بڑیا نادا نال پالے آئے حسین دے پیر غازی عباس نو میرے پیر علی نادا نال پالے آئے جگ جاندہ ہے وفاما مک گئیاں جتھے غازی عباس آ گئے جتھے غازی عباس دا نا آیا وفاما اتھے کام چھٹ گئیاں دنیا دیاں وفاما مک گئیاں پر میرے غازی عباس
आवाज दे चर्चे होंदे रहे। ओ मेरा वीर मेरे मौला हुसैन ते जिन्ना जाना वारियां ने बड़े बख्त वाले लोग नहीं। हबीब इब्ने मुज़ैर नु मेरे मौला हुसैन मदीने तुरन लगे खत लिखिया मक्के अपने ने ते खत आप ले टोरिया फरमाया हबीब एक बारी आ मैं हुसैन इब्ने अली तेनू सद मारी मौला हुसैन दा भी बड़े चाहण वाला ए हबीब इब्ने मुज़ैर अपने घरे चाई खत गया शाम विच हजरत हबीब इब्ने मुज़ैर खाना खा रहे है बार दस्तक गई आप खाना नवाला हाथ ची ते फौरन गए बार बार जेडी दस्तक आई है पता ते करा कौन आया जेड़ा एडी तेजी नाल दस्तक पे देंदा है। हबीब इब्ने मुज़ैर 82 साल मुर्रखीन ने उम्र लिखी है जदों मेरे मौला हुसैन नु जाके दोबारा मिले ने। ये हबीब इब्ने मुज़ैर मेरे पीर अली दा नौकर आई ते जिथे अली कदम धरदा आई हबीब इब्ने मुज़ैर उथों दी मिट्टी भी चुमदा आई एडा प्यार आले रसूल नाल मौला हसन हुसैन नु इंज लोरियां देंदा ते चुमदा साह ना लैंदा। हजरत इमाम हसन हुसैन दे इंज करके ना हाथां ते इंज करके पसीना जेड़ा ना इंज करके चुमदा ते अपने अखां ते लैंदा ते लोगां दे बाबा कमला वेखो करदा किवें बच्चियां नु चुमदा चटदा किवें पिया ओदा क्या तुहानू की पता है मोहम्मद ने इन्हां नु किवें चुमे है किवें सीने नाल लाया मैनू पता मैं मोहम्मद अरबी नु किवें वेंदा रहा अबू हुरैरा भी गई दस्तन जिवें मैं वेंदा रहा पुत्र थोड़ी जी आवाज साफ कर आवाज दबलेंगे चते ज्यादा कुछ शोर हो गया है समझ आउंदी रहे ताकि मेरे बाबियां नु समझ आ जावे मैं पढ़दा की पिया। अल्लाहु अकबर कबीरा हजरात मेरे वीरों नबी दे गुलामों हबीब इब्ने मुज़ैर नु खत गया दरवाजे दे उत्ते आप पड़े ने जदों दरवाजे ते पहुंचे ने देखिया एक बुजुर्ग खलोता आया हाथ विच रुक्का है चमड़े दा रुक्का है मेरे मौला हुसैन दे लाल दा रुक्का पड़िया अली दे लाल दा। हबीब इब्ने मुज़ैर ने जदों रुक्का पड़िया है अखां विच आंसू जारी ने लिखिया होया कि हबीब इब्ने मुज़ैर मैं मोहम्मद दा नवासा हुसैन तेनू खत लिख रहा वा। हबीब इब्ने मुज़ैर ने खत वेखिया अखां ते लाया खत चुम के रोंदे बैठे ने कासद वापस चला गया। हबीब इब्ने मुज़ैर ने खत सीने नाल लाया है सीने नाल ला के अंदर गए ने जेड़ा सालन बचिया आ रोटी पई आई छड़ दिती है हबीब इब्ने मुज़ैर ने खत चुमिया सीने नाल ला के अखां नाल ला के खूब हबीब इब्ने मुज़ैर रोना है। बीवी पुछदी है केड़ा डाडा खत आ गया कौन लेके आया है फरमाया मैनू मेरे वीर मेरे आका हुसैन ने खत लिखिया है। फरमाया ओए हबीब इब्ने मुज़ैर एक बारी आ मेरे नाल मेरी परदेसी बहन ज़ैनब भी करबला वल जा रही है मेरे नाल मेरे पुत्र अली असगर भी जा रहे आई मेरे नाल मेरा पुत्र अकबर भी जा रहे आई मेरे नाल मेरा फिरा गाजी अब्बास भी जा रहे आई मेरे नाल मेरे बचड़े भी जा रहे नहीं मेरे नाल मेरे भतीजे ते भाणजे भी जा रहे नहीं। गाजी अब्बास दा जदों हजरत इमाम हुसैन दा हबीब इब्ने मुज़ैर खत पढ़िया है कि ये खोखरा लियो मेरे मौला हुसैन दा खत पढ़दियां सार जदों आपने अपने खादिम नूं आवाज दी घोड़ा तैयार कर बीवियां दी अल्लाह दा वास्ता तो हुसैन दे कदम चुम लवी मैं ज़हरा दे धी दे कदम चुम लैसा जिथे ज़हरा आ रही है उथे मैं भी जासा जिथे ज़हरा दी धी जा रही है मैं भी उन्हां दी नौकरी करसा मेरे मौला हुसैन दा खानदान जिथे रासी मैं भी रासा। हबीब इब्ने मुज़ैर घोड़े ते बह गया है करबला दे मैदान अपरदियां ताई उदों मेरा वीर 6 मुहर्रम अल हराम है या 7 मुहर्रम अल हराम है हबीब इब्ने मुज़ैर भी मेरे मौला हुसैन दे कदम आके पिया चुमदा है। हबीब इब्ने मुज़ैर नु मेरा हुसैन पुछदा है आ नाल बीबी कौनी फरमाया सोनिया जड़ी ज़हरा दे घर झाड़ू देंदी रही है जड़ी ज़हरा दी धियां नु खिडेंदी रही है मेरी बीवी आ गई है ए अली दे घर दी नौकरी करदी रही है जईया लियो जदों हजरत सैयदा ज़ैनब ने पैगाम भेजिया हुसैन दे खेमे विच फरमाया जाके हबीब इब्ने मुज़ैर दी बीवी नु दसो ज़हरा दी धी सलाम पई देंदी है। ज़ैनब दे खेमे विच मेरे मौला हुसैन इजाजत दी है जदों हजरत सैयदा ज़ैनब दे खेमे विच हबीब इब्ने मुज़ैर दी बीवी चली गई है। दो मुर्रिखीन इस गल ते अड़ गए ने
آندے نے کہ سب تو پہلے امام حسین دے قدماں تے سب تو پہلے حضرت حبیب ابن مزیر اپنی جان دا نظرانہ کیتا ہے دوجا مورخ پہ لکھدا ہے اور بن یزید جن راتی میرے مولا حسین دا منظر ڈٹھا ہے او دے خیمیاں وچ یزید دے بیلیاں نال شراب چلدی رہی ہے جتھے زہرا دے لال بیٹھے نے اوتھے رب دا قرآن پڑھیا جا رہا ہے سارے بے ایمان گران پیاسے رہ کے بھی نہ قرآن چھڑیا ہے نہ نماز چھڑی ہے کیا کوکھنا چوسنا لے میں دعا کر سا مولا جڑی تھی دی جوڑی خالی زندگی والا لال دیوی کربلا دے وارث حسین دا صدقہ جنہ دھیاں دیاں جوڑیاں خالی نہیں آباد کر دیوی جڑیاں دھیاں سکھ سکھے ہوئے نے اور نیت کیتی ہے میں علم لانا ہے میں جا کے ننگے پیاری مجلس چلنا ہے اللہ دا واسطہ میریاں دھیاں نہ حسین دیاں بہناں کیتا ہے نہ حسین دی ماں انج کیتا ہے جس دھی دی منت ہوئے او قرآن سکھ لوے اے دعا کرے مولا جڑا حسین کربلا دے ٹبیاں تے قرآن سنایا ہے اللہ سونیا میں قرآن پڑھسا میری جھوڑی بھر دیوی اوے ایس محرم تے میری دھی جی 5 سال 10 سال شادی نو گزر گئے وہ میری دھی نیت کر لوے اللہ دے فضل نال قرآن دی نیتوں کرے جڑی نیزے دے نوک تے حسین پڑ گیا ہے میرے رب دے فضل تے رحمت نال آندے سال تائیں پتر جانے تے میرا حسین جانے پتر جانے تے میرا مولا حسین جانے میریاں دھیاں بہناں نامی نو دامی نو ننگے پیاری ٹریاں نہ پیو نو پتہ ہے نہ بھرا نو پتہ ہے او خدا دی قسم ہے نہ قرآن اس گل دی ثبوت پہ دیندا ہے بدھیاں بہناں گھروں ننگے پیاری نکلن جی میک اپ کر کے دھیاں بہناں باہر نکلیاں نے کچھ خدا دا خوف کرو اللہ دا واسطہ ہے اپنی دھیاں بہناں نو سختی نال 4 بندے مجرم ہوسن جڑے اپنے بیوی نو بہن نو ماں نو منع نہیں کردے بھرا قیامت والے دن مجرم ہوسی شوہر مجرم ہوسی پیو مجرم ہوسی جی خامد مجرم ہوسی او جنہ اپنی دھیاں بہناں نو بے پردگی تو نہیں منع کیتا او ماں پیو بہناں بھرا اس جرم وچ شامل ہوسن اس واسطے جیڑی دھی دی آس پوری نہیں پیوندی پیالے بھرن دی کوئی لوڑ نہیں کسے حدیث قرآن کسے ثبوت کوئی گل بات ہی نہیں آپ پیالے 70 بھرو تے فلانے بھرو تے فلانے بھرو کتھے کیڑے قانون دی بات ہے بس اتنی شرط ہے کہ جڑی قرآن حسین بچان گیا ہے اس نماز دا وعدہ کر لوے میری دھی جی دی جھولی کھالی ہے تہجد پڑھ کے آکھے مولا میں حسین دے صدقے تہجد نہیں چھڑ دی میری جھولی بھر چھڑ میرا مولا حسین بڑا ہی لاجپال ہے میرا مولا حسین بڑا ہی لاجپال ہے میرے مولا حسین نو پتہ ہے سانو یاد کیڑا کیڑا بندہ کردا ہے میں تانوں او باہر والے ڈیرے تے ایک واقعہ سنایا ہا حضرت مولا حسین پاک دا مانی ہا میر محمد خان ہمدم حسین پاک کتاب لکھن والے نو بیڑا پار کر چھڑیا فرمایا تو میری کتاب پہ لکھنا کنی لکھی دا کیا کہا حسین تھوڑی جی لکھی ہے زیادہ نہیں لکھ سکیا بیمار ہو گیا فرمایا اورا میں نے کتاب لکھا این میرے مولا حسین کتاب ڈٹھی ہے ویکھ کے فرمایا لکھدا سونا بیٹھا ہے کیوں نے پوری کردا آقا حسین ہاتھ کم نہیں کردے قلم ڈگ جاندا ہے ڈاکٹراں جواب دے دیتا ہے فرمایا جا آج میں حسین تینوں پوچھنا کنی عمر چاہی دیا آندا 3 سال اور چاہی دینے فرمایا لیا قلم دوات حسین لکھ دیتا 3 سال جانن تو حسین دا رب جانا ہے جی او شہید کربلا کتاب میرے کول موجود ہے میں تانوں باہر ڈیرے تے کنہ دا ڈیرا جتھے زیارت کرائی دی آئی بابے لالو کے ڈیرے تے میں تقریر کی تھی ادوں ہی میں کتاب لاہوروں لے آیا ادوں ہی میں اگوں سویرے آ کے اتنے تانوں سنا چھڈی آئی میرے مولا حسین منتا ہو میریاں دھیاں منن یہ کیڑی منت مینوں فلو ہی نکلی ہے میرا غازی عباس میری فلو ہی ٹھیک کرے میری انگلی ڈنگی ہوگی غازی عباس میری انگلی صحیح کرے میں علم لیساں کسی کو ثبوت ہے با کالا علم غازی عباس چاہیا ہے دسے مائی دا لال مینوں پورے ایران تو لے کے پاکستان تک میرا چیلنج ہے کوئی دسے غازی عباس نے علم کالے رنگ دا چاہیا میں دسنا انہاں دی کتاب ذکر عباس وچ 72 صفحے تے لکھیا جائے غازی عباس کول جڑا علم ہا سفید رنگ دا ہا جڑا کربلا چ چاہیا ہے یا سبز رنگ ہا میرے مولا حسین دا مانی ہوئی ہے جن دے بوے دے اوتے جے تو پھس گیا جے تو آنا با میں علم لینا ہی لینا ہے لا میں منع نہیں کردا پر او دے وچکار غازی عباس دا نام لکھ لا چوں نکراں دا علم ہوے پتہ لگے چما نکراں تے نبی دے چما یاراں دا بھی نام لکھ پائتن پاک دا بھی نام لکھا لا حسین بھی راضی رہے حسین دے نانے دے یار بھی تیرے تے راضی رہے
یہ منتا منو جڑیاں حضرت جی زہرا نے حسن حسین دے بیمار ہون تے شاہ جی کیڑی منت مننی آئی 3 روزے سکھے آئے حسن حسین بیمار نے علامہ صاحب تو سمی پڑھیا اسی حسن حسین بیمار نے تے زہرا کیڑی نیت پہ کر دی اللہ میرے پترانو شفا دے چھڑ میں تیری بارگاہ 3 روزے رکھساں ساڑیاں دیاں نو پتہ نہیں کی ہو گیا ماما بہنوں ننگے پیری جاساں ننگے پیری ٹورن والے یا قیدی کرن والے ہو تے یزید آئے یزید دا ٹولا اسی تے حسین دیاں دھیاں دی بھی عزت کرنے ہاں حسین دی ماں دی بھی عزت کرنے ہاں جنہ ننگے سر کر چھڑے زہرا دیاں دھیاں دے دوپٹے وانسا تے ٹنگ چھڑے اسی انہاں نو کی آکھیا جنہ دے حیا دے مارے سورج نہیں پیا طلوع ہوندا انہاں دے دوپٹے لے جان تے قیامت نہ آ جاندی زمین پھٹ نہ جاندی بے ایمان سارے زمین وچ نہ لگ جاندے اس واسطے میرا ویر اوہی نیت کرو اوہی گل ویکھو جدے وچ تواڈے تے مولا حسین دی رضا ہوے میرا رب راضی ہوے آؤ میرے ویرو کربلا وچ ڈیرے لگ گئے میرے مولا حسین سارے خاندانوں بٹھا لے آئے بٹھا کے فرمایا میرے ساتھیو جنہ جانا ہے ٹر جاؤ میں حسین جانا تو یزید دا ٹل جانے میں بے ایمان دے ہتھاں تے ہتھ بیعت نہیں کرنی میرے مولا حسین نے سارے واری واری بلا کے فرمایا جنہ جانا ہے ٹر جاؤ پھر آخرکار میرے مولا حسین نے سارے بار بلایا ہے بلا کے فرمایا میں چراغ بند کر دیتا ہے جنہ جانا ہے ٹر جاؤ میں علی اصغر کو ہا لینا ہے میں علی اکبر زبا کرا لینا ہے میں عباس دے بازو کٹے ہوئے ویکھ لینے نے پر میں بے ایمان دے ہتھاں وچ ہاتھ نہیں دینے میرے ویرو جب بتی بالی گئی ہے چراغ باریا گیا ہے میرے مولا حسین نے ویکھیا ہے ایک بھی نہیں اٹھیا سارے دی اکھاں پر نم نے انج زمین ول چہرے جھکے ہوئے نے میرے مولا حسین چوڑی کھلار کے آندے نے ربا کنا جس مشکل دے ویلے تیرے نبی دے دوتر حسین دا ساتھ دیتا ہے مولا انہاں دا ساتھ اتھے نہ میرا ساتھ دیتا ہے قیامت دے دیہاڑے میں محمد دا نواسا انہاں دا وارث بن گیا ہوں میرے مولا حسین دعا پہ دیندے نے میرے ویرو میرے مولا حسین نے واری واری سارے نو ٹوریا ہے تھوڑی دیر گزری ہے ایک پانی والا پیالہ لے کے سیدہ سکینہ 4 سال دی عمر کچھ مورخین لکھیا 6 سال دی عمر میرے مولا حسین دے خیمے دے نالو سکینہ اولے اولے آئیے 4 باری غازی عباس خیمیاں وچ گیا حسین دے فرمایا کہ حسین مینوں اجازت دے میں اپنی جان قربان کرسا میں علی اکبر تو پہلے جاسا علی اصغر تو پہلے جاسا میرے ویرو میرے مولا حسین نے غازی عباس نے اجازت نہیں دیتی پر ایک باری انج دی آ گئی جدے وچ سیدہ سکینہ نے کاسا پھڑیا ہوا ہے چاچے عباس دے خیمے وچ آ گئی عباس سجدے وچ پہ کے سبحان ربی العالی دی تسبیح پہ کر دینے آپ نے سر سجدیوں چکی آئے چک کے ویکھے آئے نکی جی دھی حسین دی آ گئی ہے حسین دی دھی دے ہاتھ پیر چوم کے فرمایا میرے نبی دی دھی آئیے بسم اللہ کرا میری دھی کیویں آئیے اج پیالہ دتا فرمایا چاچا میرے کولوں اپنے ویر اصغر دی پیاس نہیں ویکھی جاندی او جی آلیو بہناں نو اپنے ویراں دیاں ماراں کھا جاندیاں جے ویراواں تے اوکھا ویلا آ جائے بہناں سر سجدیوں نہیں چہندیاں ربا میرے ویر دی خیر ہوئے میں ایک مریض دا پتہ لینے ایک ہسپتال چ گیا اللہ جاندا ہے میں ڈٹھا ہے او بہن اپنے برا دی منجی تے مینوں لے گئی بیڈ تے لے گئی اج ہاتھ جوڑ کے آندی ہے قاری صاحب میرا اکو ایک برا ہے 7 بہناں دا اکو ویر رب میری جان لے لوے میرے ویر نو کچھ نہ ہوئے او بہناں ویراں تے جانا وار چھڑدیاں نے 6 سال دی سکینہ 6 مہینے دی علی اصغر واسطے پانی دا سوال کوئی کر دیے غازی عباس نے جدوں سکینہ دے ہاتھ وچ برتن ویکھیا غازی عباس دا سر جھک گیا فرمایا جا دھیے میں رواں نہ رواں میں تیرے ویر
असगर दी नौकरी जरूर करसा। गाजी अब्बास तैयारी कर लईए, खैमे विच तैयार हो के निकले। फिर गाजी अब्बास मेरे मौला हुसैन के पैरों में आके बैठे। फरमाया अब्बास जंगी लिबास पा के, तलवार हाथ विच, मशक मोढे ते पा के किथे तैयारी है? फरमाया का हुसैन मैं कभी ना जानता तेरी इजाजत बगैर, पर अज मेरी धी पहली बार मेरे ते सवाल किया है, मैं किवें सकीना नो खाली मोड़ा। और मेरे वीरों मेरे मौला हुसैन ने अब्बास नो सीने नाल ला लिया है। और बिरा बिरावां नू बड़े प्यारे हुंदे ने। गाजी अब्बास नो हुसैन सीने नाल लाया है। फरमाया मेरे वीरा जान तो पहले हुण मेरी गल भी एक मन ला, मदीने तो लैके करबला दे टिबिया ताई मैनू हसन बिरा दी याद नहीं आई, जिवें तेरे टुरन ते मैनू वीर हसन याद आया है। ओ जान तो पहले अज मैनू एक बारी हसन बिरा बन के सीने नाल ला ला। अज मैनू मेरा अमड़ी बाप जाया हसन बड़ा याद पिया आंदा है। अज मैनू मेरा मां जाया हसन बड़ा याद पिया आंदा है। जइए आले ओ हुसैन गाजी दे सीने नाल लग गया है। दोवें बिरा एक दूजे नू जुदा पे कर दे। फरमाए एक बारी वीर यार हसन वांगू मैनू सद मार, अज विछड़िया मदीने तू याद बड़ा आंदा है बिरा पिया। मेरे मौला हुसैन दे अगे गाजी अब्बास तलवार जमीन ते रखिए, अज हाथ जोड़ के पैरों ते रख लेने। आका हुसैन तेरी मां दा नाम फातिमा तो ज़हरा है, मेरी मां दा नाम उम्मुल बनीन है। अज मां तेरी भी टुर गई है, मां मेरी भी टुर गई है। अज विछड़ी मां दी याद मैनू भी बड़ी पई आउंदी है। अज विछड़ी मां ज़हरा तेनू भी याद आई हो सी। अज मैनू साडे वीर हसन दी याद आई है। पर अल्लाह दा वास्ता ही मैनू खाली ना मोड़ी, मैनू जान दे मैं हुसैन दी धी दे कदम चुम के वादा कीता है। जदों गाजी अब्बास निकलन लगे ने मेरे हुसैन ने आखिया अब्बास टुरिया ते जाना है। पर अज अब्बास हुसैन दी कंध हुण खाली हो गई है। तेरे हुंदिया मैनू सकीना दा कोई डर ना, मैनू ज़ैनब दे रोण दा कोई डर ना। हुसैन सद मार के आखिया अब्बास जा हवाले रब दे ते मिल जा जांदी वारी। इस मिलने नो याद करे साथ रोसा उमरा सारी। मेरे वीरों मेरे मौला हुसैन गाजी अब्बास नो मुड़ घोड़े ते बमाया है। सैयदा ज़ैनब आदियां ने वीरा इंज ना जावी, एक बारी खैमे में जा जिवें मदीने मेरे दरवाजे पे हाथ बल के खलोना है। भैन नो सद मरना है, एक बारी भैन दे सिर ते हाथ रखी जा, मुड़ तुर जावी। गाजी अब्बास खैमे चो निकले ले, हजरत ज़ैनब पाक दे खैमे वल गए ने। सैयदा ज़ैनब अगे गर्दन झुकी हुई है। सैयदा ज़ैनब ने दुआ हत्थां नाल गाजी अब्बास नू प्यार दिता है। फरमाया जा अब्बास तेरा रब राखा। गाजी अब्बास टुर गए ने। गाजी अब्बास जदों खैमियों निकले ने मेरे हुसैन सकीना दे सिर ते हाथ रख लिया। फरमाया धीए मैनू तकदीर पई दस दिए, पानी कोई नहीं अपना। मेरे अब्बास बिरा दी लाश खैमे विच आ जानी है। मेरे मौला हुसैन दी नजर बड़ी दूर कम पई कर दी आई। गाजी अब्बास नू टोरिया मेरे मौला हुसैन ने टोर के आप अपने खैमे दे बाहर पर्दा उठा के वेख रहे ने। बेईमाना ने गाजी अब्बास नू नहरे फुरात ते पानी भरदियां वेखिया। हैदरी खून जोश चे बिजली की तरह घोड़ा स्पीड जा रहा है। नहरे फुरात तो मशक भरी है। उस तो बाद मेरे गाजी अब्बास ने मशक अपने सज्जे बाजू ते रख ली है। मशक रख के अली दलाए घोड़े ते बह गया है। जिमें घोड़ी नू अड्डी मारी है घोड़ा दौड़िया है। उमरों
سعد نے آکھیا جے حسین دے خیمیاں تو ہی پانی اپڑ گیا او بے ایمانو انہاں ایک بھی نہیں جے چھڑنا کوفی فواصلے جہنم کر دینے نے یزید دے لشکر دا تیس نیس کر دینا ہے میرے غازی عباس دے تیروں دے می پہ گئے ایک بے ایمان دا یہ ڈاڈا علامہ زبیر صاحب تیر لگ گئے غازی عباس دا بازو اتر گیا ہے خیمے میں کھلو کہ حسین آندا زینب تیرے برادہ ایک بازو قلم ہو گیا میرے ویر دی ایک بازو قلم ہو گیا ہے پھر بے ایمانہ ویکھیا بڑی تیزی دے نال غازی عباس اگے بڑھ رہا ہے ایک بے ایمان نے ڈاڈا تیر ماریا ہے غازی عباس کا دوجا بازو بھی قلم ہویا ہے علی دلال نے مشک دندہ میں چلا لئیے مدینے والا منہ کر کے آندا ماں زہرا تیری دھی دی نوکری کرنا آیا شالا سکینہ تک گھٹ پانی دا اپڑ جاوے اپنے ویر اصغر نو گھٹ پانی دا دے لوے ایک بے ایمان نے دی ڈاڈی پرچھی ماری ہے جڑی مشک وچوں پار ہوئی ہے غازی عباس نے جدو پانی مشک وچوں نکل گیا پھر غازی عباس دے حوصلے ٹوٹ گئے سیدہ زینب خیمے دی اوٹ چو پھرا دی جرت دیندی پئی ہے جدو پھرا بہنا دے سامنے سٹ لگ جاوے اور بہنا دے جگر پھٹ جانے لے نکل کے خیمے وچوں زینب پئی ویر عباس نو سدے آ جا میرے ویرا آ جا اساں پانی پی پی رجے میرے ویرو بہن دے سامنے پھرا گھوڑیوں ڈگ پہ آئے غازی عباس جو سواری تو ڈہ گئے میرے لاجپال حسین نے سکینہ دے سر تے ہاتھ رکھے آئے فرمایا تھیے تیرا چاچا میں نو چھڑ گیا تیرا چاچا میری وفا مک گئی تیرا چاچا گھوڑیوں ڈگ پہ آئی سواری خالی آ گئی ہے شالا مرن نبیر کسے دے میرے ویرو میرے مولا حسین نے اپنے بیرانو جا کے سنبھالے آئے بیرا کینو نہیں پیارے بیرانو کنڈا لگ جاوے نکے بیرا دے سامنے وڈے بیرانو تکلیف ہوئے نکا اگے بڑھ جاندہ ہے جدو امیر مسلم دی جوڑی تے بے ایمان نے برچھی نال وار کر کے وڈے بیرا سر لانا چاہیا ہے چھوٹا اگے بڑھ گیا ہے میرے ویر نو کچھ نہ ہو جاوے او میرے ویرا جدو غازی عباس گھوڑیوں ڈگ پے مولا حسین نے جا کے غازی عباس نو سنبھالے آئے اج سا باقی آئے غازی عباس نو بول کے آندا یا کا جدو خیمے میں جاوے میری سکینہ نو میرے والو ہاتھ بنلی میرے اصغر والو میرے والو اصغر اگے ہاتھ بنلی چاچا وعدہ وفا نہیں کر سکیا بھرا دے ہتھاں وچ حسین دی روح غازی عباس دی روح پرواز پہ کر دیئے میرا حسین غازی عباس دی اکھاں تے ہاتھ پہ رکھدا ہے نالے پڑھدا پیا انا للہ و انا الیہ راجعون میرے مولا حسین اپنے بھرا دی لاش چاہیے چاون نہیں ہوئی مدینے وال منہ کر کے حسین آندا نانا کربلا دے ٹبیاں وال چھاتی مار لا میں ایک ایک کر کے توڑ چھڈے نہیں جڑیاں 72 تسبیحاں میں تیرے موڑیاں تے بیٹھ کے تینوں پڑھائیاں آئیاں اج حسین 72 دا مول لا رہے آئی میں 6 مہینیاں دا اصغر بھی توڑ چھڑے آئی میں 18 سالاں دا اکبر بھی توڑ چھڑے آئی جدو غازی عباس دی لاش تے بہن پڑیے مدینے وال منہ کر کے آندیے نانا بھرا جگ تے بڑے بڑے آئے نے پر غازی عباس ورگا وفادار بھرا کسے نو نہیں ملنا اوہ بہنا اجڑ جاندیاں نے جنہ دے ویر ٹر جا بڑی ڈاڈی گل بابا کر گیا آندا شالا مرن نہ ویر کسے دے
نہ ہون نمانیاں بینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے ویرو میرے مولا حسین دی لاش چاک کے غازی عباس دی میرے مولا حسین خیمیاں تک لے آئے